أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وآل محمد. تعریف کلام بسم اللہ دی ہے، ذاتی نام خدا دا تے 14 دی محفل سناواں ہے، دل دا خاص ارادہ تے آپ تعید کر لے سائیں صدقہ عالی وعدہ تے جے کر حکم حضوری ہوئے میں پاواں لطف زیادہ تے نہیں لیا تک پاواں کوئی نقطہ سے زبردات انشاءاللہ امداد کرے سی سائیں لال خاتون اتحادہ. اللہم صلی علی محمد وآل محمد. آہد نے احمد خلق کتاب کی سونے کم خدا دے کے عرصے تئیں سے نور رکھیا بچ وحدت دریا دے تے تسبیح پڑھ کے لامن فرشتے نعرے صلی علیہ دے تے جن فرشتے پڑھ قصیدے پاک رسول اللہ دے تے میں بھی نوکر میں بھی خادم پاک نبی سرور دا تے انشاءاللہ امداد کرے سی سائیں لال خاتون اتحادہ. اللہم صلی علی محمد وآل محمد. پہلا نیم نبی علیدہ جمع خانہ ربی اندر ویکھو شان علیدہ تے تمہیں زامن روز شردہ مولا استاد وحیدہ دی دنیا میں ظاہر باطن جاری فیض سخیدہ تے تمہیں بن میرا ہور نہ کوئی میں سال تیرے دردہ تے انشاءاللہ امداد کرے سی سائیں لال خاتون اتحادہ. اللہم صلی علی محمد وآل محمد. پڑھ کے میں سلوات پکاراں نامی بی زہرا دا تے تقدیرہ دے رکھن موڑے جیدہ پاک ارادہ تے بعد نبی سرور دے جیدہ لوگو دکھیا پاسا تے جنہوں بابے کول نہ ملیا قصہ قبر کی جادہ تے دل وچ صدمہ بسیا میرے اس بی بی دے دردہ تے انشاءاللہ امداد کرے سی سائیں لال خاتون اتحادہ. اللہم صلی علی محمد وآل محمد. دوسرا نیم نبی علیدہ حضرت حسن ہے والی تے صحب دیانت نانے وانگوں بابے مانگ سکیے تے میں سکتے جامع اس ویلے توں جدو ظلم دی زہر ملیے زہر ظلم دی دھاکے شاکوں تڑپے نیم نبیے صدقہ دن اتحادہ صدقہ پاک دی گردہ تے انشاءاللہ امداد کرے سی سائیں لال خاتون اتحادہ. اللہم صلی علی محمد وآل محمد. تیسرا نیم نبی علیدہ پاک حسین کرامی تے دے درد شام صباحی کردے ملائک سلامی جبریل امین ہمیشہ کردے پیش غلامی تے ایک دن شاہ بے کس کمارن آگئے کوفی شامی تے سانگا جنرل شکر گزارے بلون پیو اکبر دا تے انشاءاللہ امداد کرے سی سائیں لال خاتون اتحادہ. اللہم صلی علی محمد وآل محمد. چوتھا نیم نبی علیدہ عابد ساجد سائیں تے جیڑے ظلم امام تے ہوئے
میں کیا کیا حال سنائی تے کنبا آل نبی در لیا بہتے مارے آہی تے بے حد شاہ تکلیفاں لکھیاں شام دے میں نیتائیں تے رو رو سید نین بہاوے بلواوے شہردہ تے انشاءاللہ امداد ترے سی سائیں گال خاتون اتہردہ اللہم صلی علی محمد وآل محمد پنجواں امام محمد باقر صاحب عرب گندہ تے چوتھے پاک امام دا بیٹا نور نظر پنجندہ تے طیب طاہر حسبی نسبی غلچہ پاک چمندہ تے حیرت پال بابے وانگوں رابر ہر مومن دا تے ہر مومن دی لاج رکھے سی والی ہوش کو سردہ تے انشاءاللہ امداد کرے سی سائیں لال خاتون اتہردہ اللہم صلی علی محمد وآل محمد چھواں امام ہے جعفر صادق حامی سارے جگدہ تے حامی دین رسول اللہ دا وارث کو دی پاکدہ تے کوئی ذرا بھی فکر نہیں ہے قبر حشر دی آگدہ تے جام کو سردہ بھر کے دیسی تقوی سارے جگدہ تے انشاءاللہ امداد کرے سی سائیں لال خاتون اتہردہ اللہم صلی علی محمد وآل محمد ستواں لال ولایت دا ہے نبی نور نظر دا تے نام سید دا موسیٰ کاظم وڈیاں استعمالات تے وچ بغداد شہر دے شانے گالے اثر تو شانات تے آخری ویلے شان ملیا زہر پیالہ شامنی تقدیر خدا دی میں قربان صبردہ تے انشاءاللہ امداد کرے سی سائیں لال خاتون اتہردہ اللہم صلی علی محمد وآل محمد اٹھویں امام دا حال سناواں جان دی کل خدائی تے نام سید دا علی رضا ہے وطنو جھوک لدائی تے وطن تو جو روندی ٹر پئی آپ دی امڑی جائی کو مشار وچ بھین جو مر گئی افسوس نہ ملیا بھائی سب مولائی صدقے تیتھوں نکڑی پاک قبردار تے انشاءاللہ امداد کرے سی سائیں لال خاتون اتہردہ اللہم صلی علی محمد وآل محمد نامہ نائب نبی عربیزہ پاک امام تقیے تے جیڑا اے دے دردہ منکر ہو مردو شکیے تے شابے کسی بابے وانگوں روندے عمر کٹیے افسوس تے مسلمانہ لٹیا کر سروردہ تے انشاءاللہ امداد کرے سی سائیں لال خاتون اتہردہ اللہم صلی علی محمد وآل محمد دسویں امام علی نکیے وڈیاں شانہ والا تے بابا جیدہ حیدر صفدر پاک محمد نانا تے سرمدے وچ زہر ملائی شاہ مسلمانہ اور شاہ منی تقدیر خدا دی میں قربان صبردہ تے انشاءاللہ امداد کرے سی سائیں لال خاتون اتہردہ اللہم صلی علی محمد وآل محمد جان والا ولایت دائے پاک امام حسن نے تے عسکری پاک لکا پیشادہ بابے کو دفنے تے امت سکایا مول نہ پایا سامرے شاہ دفنے زہر گور پلایا شاہ
ظلم کرتا تے سید بن ذات نہیں ہے کوئی، مولا اللہ دردا تے انشاءاللہ امداد کرے سی سائندار خاتون اتہردہ۔ اللہم صلی علی محمد وآل محمد۔ بارہ امام مادی ہادی یا کسف نبی دی تے جابر حضرت ظاہر حسن، سر تے ہوسی پاک نبی دی تے پیر مادی دے حق وچ ہوسی، سنگوی تلوار علی دی تے آپ عدالت آن کے دے سن، خون حسین ولی دی تے جابر حضرت ظاہر حسن، مرسی نام کفر دا تے انشاءاللہ امداد کرے سی سائیں لال خاتون اتہردہ۔ اللہم صلی علی محمد وآل محمد۔ اللہم صلی علی محمد وآل محمد۔ روزے دارو، اللہ نبی علیہ السلام کے پیارو، جنت کے حقدارو، فقہ جعفریہ کے مطابق آج منتہا سحر 4:20 پر ہے۔ فقہ جعفریہ کے مطابق سحری کا وقت ختم ہونے میں 25 منٹ باقی ہیں۔ روزے دارو،